علی پاک دا ذکر تے کرنا میں انا علی پاک نے حوض کوثر تے کھڑے ہو کے تے جام پلانا ہے وہ چلیا کہ یہ بھی سوچیا ہی حوض کوثر کڈا بڑا ہے حوض کوثر دے کنے کونے نے وہ چلیا ہر کونے تے میرے نبی دے صحابی نے کھڑے ہونا ہے اور کدی یہ بھی سوچیا ہی میرے آقا نے فرمایا میں علم دا شہر ہاں کدی یہ سوچیا ہی میرے آقا دا فرمان جاری کیتا ہی کدی دسیا ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں علم دا شہر ہاں اوہ ابو بکر دی بنیاد ہے آقا فرمایا آقا دا فرمان ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے ہیں میں علم دا شہر ہاں او دی بنیاد ابو بکر ہے او دی دیوار عمر ہے او دی چھت میرا عثمان ہے فرمایا او دا دروازہ میرا علی ہے لبیک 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 یا رسول اللہ لبیک